الحمد لله رب العالمين الصلاة والسلام على النبي الأمي القرشي الأبطحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين صلوات الذي كان الميراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين صلوات الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم إن الحسين مصباح الهدى والسفينة النجاة صلوات ترائے شبان المعظم بطول دی جھولی دے ویچ ہدایت دا چراغ حسین دی شکل چ روشن ہویا تواریاں زندگی دا رازوں میں کوشش کرے ساں کہ تھوڑے وقت زیادہ پڑھ گنا توارے ذہن میرے الفاظ دے نال چل دے راسن انشاءاللہ تکافی کچھ میں تھوڑی خدمت جو پہنچا گنسا میرا محترم ہر بندہ کہندہ تعارف اپنی بساط دے مطابق کریں دے مثلا اگر میں کہندہ تعارف کروے ساں جتنا میں جان دا اتنا تعارف کروے ساں تعارف انسان اس ویلے کہندہ پورا کرا سکدے جنہ اس دی پوری شخصیت کو جاندہ ہوئے تعارف کروائے حسین دا کرے نبیان دے سردار نے نگاہ نبوت نال جو حقیقت حسین دی بطول دے بابے ڈٹھی ہے نا اس رنگ جو حسین دا تعارف کرا کے فرمائے دن ان الحسین مصباح الہدا قیامت تک ہدایت دے چراغ دا نام حسین ان الحسین مصباح الہدا والسفینۃ النجات نجات دی کشتی دا نام حسین مومنین کرام ضروری نہیں جو ہر کشتی کنارے لگے طوفان آندن دریا میں جو طغیانی آندین ایو جہاں گوڑ آندن جو کشتیاں ڈوب ویندین نبی زمانت دیتی ہے والسفینۃ النجات کائنات چ ہکا کشتی حسین دیئے طوفان ٹکراوے طوفان ٹکڑے ٹکڑے ہوں دے کشتی حسین کنارے لگ دی ہے بے دینی دا طوفان بد عملی دا طوفان بد عقیدتی دا طوفان اگر سارے طوفانہ کلو کفر دا طوفان شرک دا طوفان تو طبی تک گھبران دیتا نہیں پہیا یزیدیت دا طوفان یزیدیت دا طوفان نہیں یزیدیت دا سونامی سونامی وہ طوفان کے جرہ کئی ملکوں کو وہا کے گھن گیا کائنات دے ہر طوفان کو شکست دیتی ہے حسین دی کشتی نجات جے رہی کشتی دا سوار ہو گئے نجات پا گئے جنہ مولا حسین دنیا تے آیا لما ولد حسین ابن علی جنہ بطول دی جھولی دی زینت بنے حسین ابن علی اوحى اللہ الى مالک خازن النیران تیرے رب نے پہلی وحی کی تھی کہندو دربان جہنم جہنم دے نگاہ بان جہنم دی بہا دے ہوتے کھڑے ہوئے کنٹرولر آواز قدرت ان اخمد النیران
جیڑی جہنم دی بھا پیدا تھئی تے ٹھنڈی نہ تھئی اج میں خالق پہ آہدان احمد نیران جہنم دی بھا ٹھڈی کرو کیوں لے کرامت مولود ولد لے محمد تھنو پتہ نہیں مدینے چ حسین آ گیا نوجوانو جہندے آمن تے جہنم دی بھا ایک لحظے واسطے ٹھنڈی تھئی مطلب کیا ہے پہلا مطلب ہے کہ خدا اتنا خوش ہے حسین دے آمن تے کائنات دے ذرے ذرے تک حسین دی آمد دی خبر حسین دا رب پہنچاونا چاہندہ انہا جہنمیہ کوئی پتہ لگ منجے جو کوئی حسین دنیا تے آیا ہے اور دوسرا مقصد یقین فرمیسو جہنم میں اگر کوئی اس وقت جلدہ پیا ہے تا دشمن خدا نمرود فرعون شداد انہا دیاں ارواح پلیدہ اگر ہم تا جہنم میں ایک لحظے واسطے بھا ٹھنڈی تھئی کیوں یقیناً انہا سوچنے انہا سوال کرنے رب راضی ہو گئے سارے گناہ معاف ہو گئے وجہ کیا ہے جو ایک لحظہ سارے تے بھا ٹھنڈی تھئی جدہ انہا کو پتہ لگ سی نا جو حسین دنیا تے آئے وقت قیامت تک جب تک انہا رہنے انتظار چراسن میں اللہ کوئی بھی آئی حسین دنیا تے آوے ہاں حسین دے آمن نال جہنم دی بھا ٹھنڈی میرا محترم اہتمام اللہ دی ذات نے کسی ہستی واسطے نہیں کیتا کہ جن دے آمن نال جہنم دے شولے ٹھڈے تھے ہوئے انصاف نال دسا جن دے آمن نال جہنم ٹھڈی ہو سکتی ہے ان دی سیرت تے چلن نال تا جہنم دی بھا حرام تھی ویں دی ہے مزاج حسین نال ملاچا ذہن حسین نال ملاچا پتہ لگ ونجے جائز کیا ہے ناجائز کیا ہے پتہ لگ ونجے حرام کیا ہے حلال کیا ہے حسینیت اور یزیدیت دا مقصد ہی ہوئے جدہ اچھائی تے برائی دے فرق دا پتہ لگ ویسیا تدن حسین تے یزید دے فرق دے پتہ لگ ویسیا اچھائی حسین برائی یزیدیت ہدایت دا چراغ حسین میرا محترم تجھے تبھی تک خبران دیا تھا نہیں پہیا ان احمد نیران بجھا دیو جہنم دی بھا لے کرامت مولود ولد لے محمد اس بچے دے صدقے دے وچ جڑا آج میرے محمد دے گھر ہی چاہے وَأَوْحَا دوسری وئی الى خازن الجنان اللہ نے دربان جنت دی طرف کی تھی کیا ان زخرف الجنان ان زخرف الجنان کہ جتنی جنت میں اللہ نے سونی بنائی ہے ہیک واری کو ولا سجاؤ ولا اندی زینت کرو ان زخرف الجنان کیوں لکرامت مولود ولد لے محمد تھانو پتہ نہیں جو جنت دا سردار دنیا تے آ گیا ہے سیدہ شباب اہل الجنہ حسین جوانان جنت دا سردار بول نہ بول میرے دیکھو بیٹھے پتہ تا لگ ونجے نا جو سنن دے پروگرام اچ بیٹھے نہ دیکھن نال محسوس ہی ہوندے جو یہ بندہ بے پرواہ ہے سننا نہیں چاہندہ مزاج کو چنگی نہیں پہ لگ دی گل کہیں دے مزاج کو چنگی لگے یا نہ لگے پردہ میں رسول دا فرمان بیٹھا میرا محترم میرا کوئی مطالبہ نہیں کوئی ڈیمانڈ نہیں کہ میرے نال بلیس ہوتا میں پڑھساں ہرگز نہیں میں کراں ایسی گل نہیں کریں دا اتنا ضرور رکھساں میری اکھ اکھ پا کے بہو تاکہ تھوڑیاں توجہات میرے پاس رہویں نہ میرے لفظ ضائع تھی ویں نہ تھوڑا وقت ضائع تھی وے لے کرامت مولود ولد لے محمد ٹھڈی کر دیو جہنم دی بھا اس بچے دے صدقے جڑا آج نبی دے گھر ہی چاہے ان زخرف الجنان لے کرامت مولود جنت کو ولا سجاؤ جتنی خوبصورت ولا ان دے اندر ایک آرٹیفیشیل خوبصورتی بیانو کیوں جنت دا سردار آگے سیدہ شباب اہل الجنہ اللہ نے جنت دے سردار بنے ہی بطول دے بچڑیں میرا محترم جنت ہی کہیں رہمن ہے حضرت آدم کل گھن کے حضرت عیسیٰ تک سارے نبی جنت ہی حسن کوئی بندہ جنت ہی بھی غرور نہیں کر سکتا کہ میں اپنی عبادات دے بل بوتے تے آیا میں اپنی تسبیحاں دے بل بوتے تے جنت دی چوکھٹ تک پہنچا ہمیں جنت ہی ویسے تے رعایا ہونا ہے حسین سردار ہونا ہے اللہ نے جنت ہی بھی تھوڑی ساری حیثیت رعایا علی بنائیے سرداری علی دے بچنے کو عطا فرمائی دنیا دے ہوتے انہاں دا صدقہ دنیا تے صدقہ اور سائیں کریں بچیاں دا صدقہ دیتا ہوئے
ہاں جڑا کرے جانور ذبح کرو، کوئی بچہ بیمار ہوئے تکلیف ہوئے اسد صدقہ ہی تڈن کریں ہے نا، جڑا بیماری آن ویڑے ہاں بھی ان ڈاڑی مرض ہے، ڈاکٹر آنکھے بھی نہیں بچدا یا کوئی ہو جی شدت ہی گئی ہون جی صدقہ کرو، اور بھائی اگر پہلے صدقہ چا کریں دے تو بیماری نیڑے نہ آن دی جی، تبھی تو گھبران جاتا نہیں پہیاں بھائی ضروری نہیں کہ تسا جرا صدقہ ہے جو ہر سال کوئی بکرہ کو وہ کوئی وڈا جانور اگر پھر دیو تو کو وہ ذبح کرو، گوشت فقراء مساکین غریباں دے گھر دیو۔ اور میرا محترم حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی تھی پروردگار اللہ یہ فرعون دا رزق بند چکریں ہاں اور ڈھیر سارے رولے مک ونجے نا، رب اشرح لی صدری ویسر لی امری۔ او فرعون دے دربار جو ویندی حضرت موسیٰ یاد ہے میرا کم سوکھا کر، میرے امور سوکھے کر، تبلیغ سوکھی نہیں۔ موسیٰ جیاں نبی وی تو آمگ دے تبلیغ سدھا اٹائے کے حملے، اور صحیح میں جو اگر رشوت دے خلاف بولاں تو سارے بھائی آکسو ماشاءاللہ سبحان اللہ واہ بھائی واہ، تے جڑا رشوت گدی بیٹھے ان گھر تک تسبیحاں پڑھنی ہیں، نہ وہ مولوی کو چھوڑنا ہے نہ بانی کو چھوڑنا ہے، تے آدھا کیا ویسے ایسی زمانے دا دماغ خراب تھی گئے، مجلساں دا رنگ کی بدل چھوڑنے، چنگا بھلا ذکر ہوندا، سود دے خلاف تو سب بولے وے، باقی سارے سبحان اللہ اکسن جڑا سود گھن دے گھر تک اپنے ہونٹ کٹیں دا ویسی بھائی تبلیغ۔ شراب دے خلاف تو سب بولے وے، باقی سارے اکسن سبحان اللہ، شراب یاد ہے سبحان اللہ جڑا پیتی بیٹھے، بجائے اس دے کہ او گناہواں تو توبہ کرے، آیت روایت سنن دے بعد اوندا چیتا جھاتے آوے نہیں، وہ اپنی برائی دے دفاع واسطے قرآن دے خلاف تھی ویسی بھئی مولا علی دے خلاف لوگ کیوں ہیں تو سب میں کو دسو بھئی تھوارے سارے جڑا رولے جھگڑے ہوندن دشمنیاں اندیاں کچھ وجہ ہوندی ہیں، رقبے مشترکہ ہن تقسیم اچ کھلا لگ گئی ہے، دشمنی شروع تھی گئی، بابے دے بعد جڑا وڈا بھیرا آئیو تھوڑا بے ایمان آئیو پیسے جڑے ہن نقدی علیہ سنبھال گئی دن چھوٹا کو نہیں دیتا جی، بھیراواں دے درمیان نفرت دا بیچ شروع تھی گئی، زمین وڑیاں لگی جڑی کم دی آئی آپ مل گئی دی جڑے ٹبے ہن بھائی بھیراواں کو دیتے نے، نفرت شروع تھی گئی بھئی نفرت دا معیار ہوندا جتا رشتے تھی وڑیاں نہیں تھے، کہیں پاسو انکار تھی گئے، توہین تھئیے، نفرت دا بیج کاشت تھی گیا، کہیں پیسے دیونے نس دیتے مقر گئے، محبت نفرت بدل گئی۔ بھئی دشمنی دا معیار دنیا دے وچ ایو ہی ہے نا، یہ اس تو ہٹ کے ہے کوئی بھئی ایو کچھ ہی ہے نا، یا ایندے نال علی مثالاں امیر المومنین علی علیہ السلام نال جو لوگ اتنی دشمنی کریں دے ہیں، نہ کردار علی چ کمی آئی، نہ شجاعت علی چ کمی آئی، نہ عدالت چ کمی آئی، نہ سخاوت چ کمی آئی، نہ عبادت چ کمی آئی، تے لوگ دشمن کیوں ہیں بھائی؟ دیکھو نا کوئی کہتے زیادتی کریں دے عیب ہوں دے، پتہ نہیں میں پڑھ دا تو سریکی چ بیٹھا بھائی دشمنیاں دیا جریاں وجوہات ہوں دی ہیں، یا معاملہ لین دین رشتہ داری ظلم زیادتی علی تے ظلم دا جوڑ کوئی نہیں، کائنات دا عادل امام وط مولا علی نل لوگ دشمنی کیوں رکھ دے ہیں؟ علی لوگاں کل کھاندہ نہیں، علی کھوامن والا، علی لٹین دا نہیں، علی ترکا لٹوامن والا، علی کہیں کل کھامن نہیں ویندہ، علی کھوامن والا، لوگ نفرت کیوں کریں دے ہیں؟ سنا وینا سلام ہی نن کریں دے، اور بھائی نفرت دی آخری حد دے جو بندہ دیکھ کے رستہ بدل چھوڑے سلام نہ کرے، نفرت دی آخری حد دے کہ میں اون گلی چو نہ گزرنا چاہتا جڑی گلی چو پیا گزر گیا۔ اس سٹیج تک اگر لوگ امیر المومنین علی علیہ السلام کل دور تھی گئے ہیں تے بغض رکھن پہ گئے ہیں، جرم کیڑا ہے؟ ہکو جرمانے لوگاں دی نگاہ چ، لوگاں دی نگاہ چ ایو جرم ہے کہ علی جھوٹے کو جھوٹا، سچے کو سچا، حرام کو حرام، حلال کو حلال آتا، برے کو برا، برے کو برا آکھنا۔ اتھے اگر مجمع دے وچ میں سارا کو ابو ذر نہ آکھا تا ناراض تھی ویسے، اگر کہیں بندہ کہیں دے خلاف بولو پوے تو واسی اگر نہ ہی نہ چاہیا ونجے کہیں دا تو شراب دے خلاف بولے وے شرابی تھوڑے خلاف ہے بھائی، تبلیغ سدھا اٹیک ہے، حملے بے دے اتے، لہذا کرن واسطے بھی حوصلہ چاہیے دے، سنن والے دشمن بننا ہوندا ہے بھائی، جڑے آدھین صادقیں امین جنہ اون نبی آقا شراباں چھوڑے وہ پتھر چاکے اگو آکھنے۔ میرا محترم
بجائے اس دے کہ بندہ قرآن دے خلاف اٹھے یا فرمان دے یا معصوم دے خلاف اٹھے، انسان بہتر ہے کہ اپنی پچھلیاں گناہ مدی معافی چ منگے، ڈھل دی رات مسلم چھوے، سر سجدے چ رکھے تے حسین دی ماں دا واسطہ چ دے، سر چایا نہ ہو سیا گناہ معاف تھی ویسے، بجائے لمبیاں بحثاں کرن دے، بجائے آیت و روایت دے، بجائے کسی مبلغ دے خلاف تھی من دے۔ میرا محترم کوئی بندہ اگر ممبر تے آ کے اگر مولوی صاحب کوئی آیت پڑھدا بیٹھا، کوئی مولوی صاحب تے نازل تھی ہے، بندہ مولوی نال تا جھیڑا تاں لاوے جو مولوی تے نازل تھی ہوئے۔ او بھائی جیرا قرآن بطول دے بابے تے نازل تھا ہے، وہ کو ممبر تے پڑھنا یا ترجمہ کرنا کوئی جرم نہیں۔ اگر عمل نہیں کر سکدا، عمل نہ کر، قرآن تے نماز دے خلاف بولتا نہیں نا، ایڈا بہادر تو نہ بنے نا بندہ، اتنی جرت تو نہیں ہونی چاہیے نا انسان دے اندر، اگر عمل نہیں کر سکدا نہ کرے۔ اور ڈھیر سارے بندے آدھے جی وہ اپنا ایک امتیاز سمجھی ودے ہوندے جی میں کدا نہ گیا، میں کدا نہ پڑھن گیا، نہیں میں عیداں تے کو نہ ویندا، عیداں ہی چھوڑ دیتی ہمیں۔ یہ انہیں خوش ودے، شیطان ہی کو اتنا جوڑی بنائی ودے کہ تو ماشاءاللہ ٹھیک ودے، تو شاید کہ محلے والا دا نقصان کی دی ودے یا مولوی صاحب دا نقصان کی دی ودے، تم پہلے نمازاں تے ویندا میں او چھوڑیا نہیں، ود جمعے تے ویندا میں او چھوڑی، ہن میں عیداں تے کوئی نہیں ویندا۔ یہ غلط فہمی چوں بندہ نکل ونجے۔ میرا محترم جنا سکے بھراواں دے درمیانی ناراضگی ہوندی ہے نا، تے اگر کوئی آکھے وہ فلانا تیرے کل معافی منگن آندے تے میں کو دیکھنا ہی نہ چاہتا، میرے دروازے تے نہ آنے۔ جیتا نفرت غصہ ڈھیر ہوئے بندہ آدھے کو میرے دروازے تے نہ آنے۔ اور میرا محترم اللہ انہا لوگوں کل اتنا ناراض ہے جو اللہ انہا دا قدم اپنے دروازے تے آمنا پسند ہی نہیں کریں دا۔ یہ خوش ودے جو میں نام ہے دا مسجد نا بر اسب چپے سوار شدیم، الٹے پاسو گھوڑے تے سوار تھی کہ خوش ودے جو میں میدان جو گھوڑا بھجائی ودا۔ نا میرا محترم یہ غلط فہمی ہے، اللہ ناراض ہے جو اللہ ہی دا قدم مسجد دیچ آمنا پسند نہیں فرمے دا۔ اچھا مومنی تو ذکرہ سوڑے ممبر تے کتنے سارے آدھے بیٹھے ہوندے برادران، بھئی جنہ تے مور لگی ہوئی ہے مجلس سنن آ گئے، ایویں ہے بھئی جنہ دا نام لیسٹی چاہیے وہ مجلس سنن آ گئے۔ یہ مطلب ہے مجلس سنن واسطے اگر مہر لگ دیئے تو اللہ دے گھر وچ ونجن واسطے کوئی مہر ہے۔ یہ مطلب ہے اللہ وہ مہر نہیں لئی جو یہ میرے گھر وچ آوے۔ گھبراندے تو نہیں پہ پائے جی مجلس حسین تے آمن واسطے مہر لگ دیئے تو مسجد تے ونجن واسطے تو کوئی مہر ہے۔ یہ مطلب ہے اگر مسجد تے نہیں گیا وہ مہر نہیں لگی، اللہ نہیں چاہتا ہی بدبخت قدم میرے گھر وچ آوے۔ وہ کہ تھوڑے ٹوٹے پھوٹے سجدہ دا سارے سجدہ دا محتاج ہے، جکو سجدے کرن والے حسین، جکو سجدہ کرن والا علی، جکو سجدہ کرن والی بطول۔ میرا محترم اسد تا پیشانی رکھ کے کائناتی لوگوں کو جھک دا ودا رہندے، دنیا کو جے کو جھک سیں ذلیل تھی سیں، عزت چ کمی جہیں دی خوشامد کرے سیں، جہیں دی اگو پیچھو پھر سیں، چیئرمین دے گو سیاسی دے گو جہیں دی خوشامد کرے سیں، لوگاں دی نکاح چ گھٹ سیں، مخلوق کو جھک سیں گھٹ سیں ویندا، خدا کو جھک دا ویسیں، جتنا جھک دا ویسیں خدا اتنا بلند کریں دا ویسیں۔ انہا سجدان دا لطف گھدا نہیں، انہا سجدان دا لطف گھدا نہیں، جتنا لطف سجدان دے ویچے نا۔ میرا محترم ایڈا سو جرے مولا حسین دے نالن اصلا لنگر کھا کے نماز نہیں پڑھ دے، اترائے دیاں دے تسے زخمی تھی کہ حسین دے نال نماز پڑھ دے کھڑے، انہاں کو سجدے دے لطف دا پتہ ہا۔ میرا محترم تو سجان دے بھی کتنا ہی تمام کریں دن مجلس والے، کہیں مومن آکھے میں پھکی پیونی کو پھکی چائے مل ویندی، کہیں کہ میں مٹھی پیونی کو مٹھی مل ویندی، کوئی آدھے میں ٹھڈا پانی پیونے کو ٹھڈا مل ویندے، کوئی آدھے میں تازہ پیونے کو تازہ مل ویندے۔ میرا محترم کو کھانا مل ویندے، لنگر مل ویندے، روٹی مل ویندی، اس دے باوجود بھی توفیق نہیں تھی جو میں سجدہ چڑھے ہوں تو امام حسین دے نا تے کھا کے سجدہ نہیں دے سکدا، وہ کیڑے چنگے ہن کئی دیاں دے بکھے ہن، اگوں والا ہے بطول دا بچڑا ڈیں ڈھلدا پئے، دیگر تھیندی پئی ہے، زندگی مکدی پئی ہے، مولا نماز دا ویلا تھی گئے، دل اہدے زندگی دی آخری نماز حسین دے پیچھو پڑھ گنو۔ نوجوانوں میرے لکھا ہے نتیجہ پیا دینا، نتیجہ یہ دسو کہ جس ویلے جیڑی جوان
پانی مگدہ آخری ویلے تو سن دے جملہ مولا حسین فرمیندے ہیں ٹور ونج نانا کوثر پلیسیا. یہ جملہ سن دے رہندے وے. ان دا مطلب ہے کہ جڑے سن دے کھڑے ہیں انہاں کو پتہ ہے نا وہ علامہ علی نقی نقن دا جملہ کہ کربلا چ مرنا آسان ہے زندہ رہنا مشکل ہے. اتنی شدت پیاس ہے زندہ رہنا اوکھی مرنا سوکھی اتنی اوکھی ہے کربلا. لیکن نوجوانوں میں تھوڑے کل پوچھنا چاہتا ہوں کہ جے کو پتہ ہے کہ جہڑے ہی ویند ہے امیر المومنین جام کوثر چئی کھڑے نبی انہاں کو پلیں دے کھڑے حسین دی زبانی انہاں کو تو جلدی کرنی چاہی دی آئی نا جتنا جلدی ویسو پیاس دے جو مکے ہوئے کئی دیاں دے اتنا جلدی کوثر پیسوں ایکو کوثر پیون دی جلدی نہیں. مولا حسین کو دے پہلے جماعت کرو چا ان دا مطلب ہے جنہ کو سجدہ دے لطف دا پتہ لگ گئے انہاں دی کوثر تے تاق نہیں پوندی. تو اڑے سمجھن دا صدقے میری کیا بات نہیں تھوڑی کیا بات ہے جڑے رنگی تو سمجھ گئے دے. کیوں یہ کچھ آکھنا چاہندا ہے اساں کسن دے بعد ساری زندگی جو جنت رہون ہے ہمیشہ واسطے ہم فیہ خالدون شہدائے کربلا نہ راسن ہمیشہ واسطے تبھی کون راسی جان دیں جنت جراون ہے ہمیشہ واسطے کوثر پیونی ہے. لیکن یہ آخری لمحہ ہے جیڑا لطف حسین دے پیچھو نماز پڑھن دے وہ کوثر پیون دا نہیں. لہذا میرا محترم یقین فرمے سو اوکھے تبلیغ کرنا اوکھے مشکل کام میں لیکن جدہ بندہ تھوڑا جہاں عمل علی پٹڑی تے چڑھ ویندے پت کوئی اوکھ نہیں. کدیں پٹڑی دے ہوتے تساں انجن کو ویندا ڈٹھا ہو سی ریلوے دا انجن ہوندا ہے نا پیچھو 20 25 30 یو مال گڈی ہوئے تا 50 60 70 100 بوکی تک چھکی ویندا ہوندا ایویں ہے نا. اگر اسی انجن کو لہا کے پیچھو ساریاں بوکیاں لہا گنو اتنی ٹباں تے کھڑا دیو چل سی کیا ان دی طاقت کونی مک گئی ہے نا طاقت ہوئے کوالٹی ہوئے وہ پہلے تو 100 بوکی بئی نال چھکی ودائی ہن آپ ہی نہیں چل سکدا. مسئلہ یہ ہے ان رستے تو ہٹ گئے جڑا رستہ ان دے واسطے بنا مومن تے کو دین اس گلو اوکھا لگ دے جو تو 14 دے رستے تو ہٹ گئے اگر ان رستے تے وانج نہ کلا جنت نہ ویسے 100 مومن کوئی نال رہی ویسے سب تو بڑی مشکل ہے. سکو نماز اوکھی اس گلو لگ دی ہے جو سو نماز والے رستے تو ہٹ گئے ہیں روزہ اوکھا اس گلو لگ دے جی کوئی آدھے میرے کو پیاس میرے کو برداشت نہیں تھی کوئی آدھے میرے کو بھوک برداشت نہیں تھی. اگر بروز معاشر 2-4 گھنٹے گرمی تے مولا علی تھوڑے سارے ایمان دا ٹیسٹ چا گھنے 4-5 گھنٹہ واسطے مولا کہ جی ٹرمن میرے کو کوئی جنت دی ٹکٹ کوئی نہیں. یہ تو 3-4 منٹ جی میں ہن انہاں شیعہ دیاں زباناں لمبیاں تھی گئیں تے جھاکے لہ گئے. یہ تو 4 منٹ مولا علی دے خلاف بولیندا کھڑا ہو سی اتھے میں سننا جو ساکی کوثر ہو سی تے میں تو سننا لواء الحمد ہو سی تے میں تو سننا جنت دی ٹکٹاں. یہ تو اج پہلی ملاقات چلی ہے کہ ہٹویں بھاویں جو 2 گھنٹہ واسطے مولا علی امتحانی گھندا پہ دیکھا ایندا ایمان چیک کرنا چا میں علی تے یقین کتنا رکھ دے دیکھا میں علی کو عادل منے دا یا کوئی نہ میرے فیصلے تے راضی رہندا یا کوئی نہ. جیڑے ساری قوم دا ہن حال بن چکا ہے یہ تو کہیں کو نہیں چھوڑیں دی امام زمانہ کو چھوڑیں دیں تھوڑا جہاں دکھ ہے کن گئے مولا بیٹا تائیں اپنے آپ کو کتنا مولا دی زیارت دے قابل بنے تائیں مولا دی کتنی منی ہے. پرسو ترسو جرے جوان کو شہید کی تانے کوہاڑیاں دینا مومنین ایسا کوئی جشن دے مخالف نہیں شاید کہ ایسا انہاں کو جشن ڈھیر پڑ دے. گل لے ہے اگر کوئی مومن شہید تھی وے زمانے دے امام کو دکھ لگ سی یا نہ لگ سی. اگر کوئی جوان بے دردی نال مارا ونجے جرم یہ ہوئے جو حسین دے منن والے ان دے کسن تے مظلوم کربلا کو تکلیف تھی سی نہ تھی سی تھوڑے تے میں سوال بیٹھا کریں تھی سی. اجرا پرسوں جوان شہید کیتا نے کوہاڑیاں نال بھرے بازار شور کوٹ کیا زمانے دا امام
ان دا دل دکھا ہو سی یا نہ دکھا ہو سی اپنی دشمنی تا نہیں مارا نا میں تھوڑے تے سوال کریں دا پیاں کہ جتنے پرسوں جشن تھائیں ٹھیک ہے مولا حسین کو مبارکہ دے دے رہے ہیں جیڑے رنگی چ دے دے رہے ہیں کیا اونی ہر مولا حسین کو یہی تا غم ہے نا ایک میرے منن والا ایک میرے عزادار میرا ماتمدار بے دردی دے نال دشمنہ میری محبت جو کو مار چھوڑے کہیں پورے پروگرام جتا ہزاراں دا مجمع ہے نہ کہیں مذمت کیتی ہے نہ کہیں اندے واسطے فاتحہ پڑھے نہ کہیں اندے پیو بڑھڑے پیو ماں واسطے دعا منگی ہے صبر دی اندھا کیا مطلب بس انہاں دا جو مر گئے انہاں دی تکلیف ہے اے امتحان تا کہیں چٹی ڈاڑھی والے بزرگ تے آ سکدے یہ تا کہیں دا جوان کوئی دشمن مار سکدے اندھا یہ مطلب تا نہیں انسان اتنا غافل تھی ونجے پتہ ہی نہ لگے جو سجو خبو تھیندا کیا پہ چلو بیا کچھ نہ کر سکدا انہاں دے پیو ماں دے صبر دی دعا تا بندہ مانگ سکدا چلو قسمت والے جنازے چ ونج رلے حسین قسمت والے فاتحہ ونج پڑھسن قسمت والے انہاں دے پیو ماں کو ترسلے تو تھک گئے تو میں ختم چ کرے نا مومنین کرام ایک بزرگ صوفی کل پوچھانے کہ لوگ مرغے ذبح کیوں کریں دے کتنی شرط لگی ہو جائے میں تو کو مرغہ کھوے سا جی آؤ بسم اللہ میں مرغہ کو سا مرغی تا حلال ہے لوگ مرغی تا نہ نہیں چاہتے مرغہ کھوے سا وہاں کہ جی اے دنیا دا قانون ہے جڑا ستا کو جگاوے لوگ کو کون دے رہا دے علماء تیری قوم کو جگہ دی کوشش کیتی ہے نتیجہ لانتاں تے وانج نکلے تبرہ تے وانج نکلے ٹھیک ہے بندہ علماء دی نہیں منے دا تو نہ من اندھا یہ مطلب تا نہیں تو نہیں منے دا جو میں پہلے عرض کی تھے تو نہیں منے دا قرآن دی آیت نہ من عمل نہ کر لیکن قرآن دی توہین تے نہ کر مولوی چنگے نہیں لگ دے نہ سن تو ایتاں علماء کا نہ سن حدیثاں نہ سن فرمان لیکن اندھا یہ مطلب تا نہیں جرا 14 دا فرمان پڑھے ہو تیری نگاہ چو مجرم ہے کیا ممبر حسین تے حسین دے بابے دا فرمان پڑھنا جرم ہے کہ جی منتے کے گھبراتا نہیں گئے مومنین نے کر مومنین بیدار رہو بیدار جیڑا تو سا ستا کو جگے سی لوگ اندھے مخالف تھی سے اگر تو یہ مساجد بھریج گئی نمازیاں دے نال بے نمازاں کو بڑی تکلیف ہومنی ہے جدہ موضوع نماز دا رکھا ونجے نا سب تو چیک دا ہوئے جرہ بے نماز ہے تو زائدے کو ماہ رمضان مکن دی دعا او مگد ہے کہ میرا اللہ جلدی عید آوے جڑا روزے نہیں رکھ دا وہ سارا تو ابالا ڈھیر ہوندہ عید واسطے ان کپڑے سارا تو پہلے گھرنے ہوندے تیاریاں سب تو پہلے ہوندے جڑا روزے رکھ دے تے اگر چن 29 دا تھی پہ تے 3 دا نہیں تھی یا او عید دا چن دے کے رو پوندے ہے میرا اللہ ہی کا روزہ جو ود میں دا اندہ مطلب ہے کہ ماہ رمضان گزرن دی تکھے دعا وہ مقد ہے جڑا ماہ رمضان کلو تنگ ہو دے میری آزادی موک گئی ہے نہ چوکے کھڑ کے رج کے کھا سکتا نہ پی سکتا ہوٹلان دے گو ٹینٹا دے کھڑیں اتنا یاد رکھا ہے ہوٹلان دے گو لگے ہوئے ٹینٹ لوگاں دیا نگاہاں دے گو پردہ لا سکتے ہیں زمانے دے امام دے گو پردہ نہیں جڑا کناتاں دے اندر کھڑ کے جوس کھڑا پین دے کو زمانے دا امام نظر امامت نال دے دا بیٹھ کیویں کربلا کو پامال کھڑا کریں دے مطلب پوچھی چا نوجوان علی اصغر دی ماں تو 25 سالہ دا جوان 15 گھنٹے تسا نامے رہا دا میرا تا 6 مہینہ دا 72 گھنٹے تسا رہ گیا کیڑا جواب وانج دے سو علی اصغر دی ماں کو علی اصغر دے بابے نو انج کدانا آکھیں جو میرے کل ترے برداشت نہیں تھی دی انج کدانا آکھیں جو میں بیمار آتے نماز نہ پڑھ دا پوچھ سیا حسین میرے سجاد تو وڈا بیمار آمیں کدانا آکھیں حسین کو میں سفاری چامی میرے نال پردہ دوران دھیان بھیڑان شریفان لاما ہول کوئی نہیں اس گلو میری نمازہ رہ گئیان حسین پوچھ سیا زینب تو وڈی پردہ دار رہی ٹوڑ دی رہی ہے بھیرامہ دے قاتلہ دے نال آکھنا سوکھ ہے آکھنا مومنین میری قوم دے بزرگوں آکھنا سوکھ ہے جو پترہ تے بھیرامہ دے قاتلہ دے نال ٹوڑ دی رہی ہے
ذرا ذہن گھن ونجنا ماں دی کیویں نبدی ہو سی بن پلانے اوٹھ کھلے ہوئے وال ہاتھاں دے وچ رسیاں تے سامنے اکبر دا قاتل اکبر دے سر دی سانگ چائی ودا ہوئی اپنے غمج کا ڈانا رو میں تو دعا ہی دے سکتا میری قوم دا غیرت مندہ جدا کہ تئی مجلس ہوئے دستور ماما دے نال چھوٹے بال ہوندن جدا مجلس موقع اللہ نہ کرے کہیں مستور دی چھوٹی دھی گم تھی ونجے ہر پردہ برکہ پہندی او ماں چاہ کے پھر دی رہا دی ہے جب تک میری دھی نہ لبسی میں نہیں ونجنا ایڈیا مجبورانی کربلا دیا ماما یاری دی رات ماما تو دھیاں نکھڑ گئی ہیں ماما تو یتیم نکڑ گیا جنا یارہ محرم پترہ دے قاتل رسیاں چاقے آئین نا صدقے شلہ دنیا دے غمج کا دہنا رہو میں زیادہ نہ تھکامنا چاہندہ میرا محترم میں واللہ دا یہ جملہ ہر پرددار ویسی شریف بانی سارے ترسلیاں دے سن نہ گھبرا تیرا بال تیرا بیٹا تیری بیٹی تیری دھی لب ویسی ماں اس وقت تک نہیں ویدی ایڈیا مجبوراً کربلا دیا ماما ماں بال نکھڑ گئیں بن پلانے اٹھا تے چڑیاں تے جے تک دید پھون دیا نا مڑ مڑ کے کربلا دے ٹھیبا دو رہ دیا قائدہ ویرہ دا زینب میری دھی نہیں لب دی صدقے قائدہ ویرہ دا میرا یتیم نہیں لب دا جے تک دید پھون دیا حسرت دیا نگاہ نال تر تر کے دے دیا واہ بھئی واہ تیرے سمجھن دے صدقے ایک خاکی رنگ دا اٹھے جرا بے اٹھان دے کنل موج لیندہ ہے روندہ ہے پچھے علی دی دیو میرا بیمار بچڑا او حیوانہ دی زبان جانا نالا ایکے ودا دے سیدہ دے گھوپی امانی بھی سنجاتا تنانے دی امت اے بنا اٹھان دے کانچ مولا کے آدھے توانو پتہ نہیں توانی کانتے زہرہ دیا دھیاں سوا توڑے سمجھن تھوڑی اسے دیا در آزوں ہیں بین پلانے اٹھان دی سواری پڑھ نہیں آسانے سن نہیں آسانے اور میری قوم دا غیرت ماندہ جرا قیدی توڑے پرددار زواری تے ونجن تھاک پوندل آپ نسا جریا بین پلانے اٹھا تے کربلا تو گھن کے شام تک مرضی نال نن بہ سکدیاں اجرکم اللہ اللہ توڑے پردداران دے برکان دی حفاظت فرماوے میری قوم دا غیرت ماندہ میں چاند جملے بے پڑھنا چاندہ تیری محبت کو ویدیاں او میری قوم دا غیرت ماندہ تھکیاں ہویاں سید زادیاں ایک کمینے جدا اپنے حیوان بلاوینا انہاں دے گھوڑے تے اٹھ چھانتے باندیاں عباس دیا بھیڑا دھوپتے کربلا تو شاءاللہ دنیا دے غم مجھ گڑا نر کربلا تو گھن کے شام تک علیدیاں دھیاں نو 21 راتاں لگیاں یارہ محرم کو ٹریاں یکم سفر کو پہنچیاں ذرا دل دلو تے لکھے میرا جملہ 21 راتاں لگیاں جدا قافل رات کو بامینا غیرت علی قوم ہی کو پاسو قاتل بامینا بے پاسو مقتول دیا بھیڑا میں نو معاف فرماوے گرمیاں دا موسم ہی گرم ریتا ہی قاتل قالینہ تے سمدیاں آباز دیا بھیڑا گرم ریت شاءاللہ دنیا دے غم مجھ گڑا نہ رو واقعاً جی ہی کہاں جمار فتح لی نجات دا سبب غیرت علی قوم انہا دی کوششیں ہوں دی ای طریقہ کار شہدائے کربلا دے سر سانگا تو لہیں دیان صندوقی چپیں دیان جڑا فجر تھی دی ای وطہار قاتل مقتول دا سر چونجتے چیندہ ہا ایک امینہ جندے حتی اکبر دے بابے دے سر دی سانگا یہ روایت کریں دے ہکرات میں تھکا ہو یہاں میں حسین دا سر سانگ تو نہیں لہایا جیوے جو اکبر دا بابا نوکنے زاتے ہاں میں ڈاڑی دے بل ریت تے سمایا آدھے کچھ فاصلے تے تھکیاں ہویاں سید زادیاں سم گئی ہیں رات ڈھلیے ہر پردہ دار خاک تے لیٹیے 4 سالہ دی سکینہ کو ندر نہیں آنی آدھے میں دے دا پیام اٹھ دی آئی وط ٹر دی آئی وط میں دو دے دی آئی ڈری و دی آئی نشی میر دیتا میں
وقت چند قدم چین دی آئی میں سمجھ گیا جو اپنے بابے دا سر چمنا چاہ دیے حسرت حسین دی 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 وقت میں دیتا جو پھوپیاں جوان کے بہے تھی دی آئی وقت ٹر دی آئی آدھے میں بے غوری دنال اکھاں بند کی تھی میں دیکھنا چاہتا ہوں جو معصومہ کے کرے دیے آدھے جدا میڈیا بند اکھاں ڈٹھیانے سے ایمیں آئیے جی میں اڑدے پرندے نو تیر لگ دے جلدی دنال میں دیتا پیام بابے دے سر دنال ایمیں بیٹھیے جی میں نمازی تشہت باندھے میں دے دا پیام نکا جیا دامن بدھائیس اپنے بابے دی سارا لی سانگ چاہیس نوک نیزہ تو سر چھڑائیسا نکے جائے دامن حال کائیں ملے داڑی چڑیت بجھیں دی آئی کائیں ملے ظلفہ چڑیت بجھیں دی آئی کائیں ملے زخمی ہونٹ چوم دی صدقے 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 چلا دنیا دے غمج کدانا روئے بس آخری جملے پڑھنا چاہتا جرے ہون تک عبادت نہیں کر سنگے منہ تو کپڑا ہٹا کوئی فائدہ نہیں ہو زندگی دا جڑی غربت سادات نہ روئے غیرت علی قوم آدھے میں دے دا پیامی یا حسین دے سر دا عجیب موجزائی نکے نکے ہتھا تو حسین دے سر نے پرواز شروع کی دیئے حسین نے دھی دے سر دا طواف شروع کی تے کئے ملے معصومہ دے زخمی کن چمدہ کئے ملے دھی دے زخمی رخصار چمدہ آدھا معصومہ تماچے خان مرہندہ رہی صدقے کوئی بزرگی نہیں کوئی بہادری نہیں انہاں دے غم تے نہ رومنا کوئی طاقت نہیں غیرت علی قوم انہاں دا پہلا ازادار سجاد زمانے دا ایمان جنہاں کو رومن علی دی دھی ہوئے دل نرم رکھیں میں نہیں یادا جو میرے سامنے رنہ کر دل آخی تا رومیں اس ویلے رومیں جدہ دل چھ درد پیدا تھی بھی بناوٹ تے لانت کریں دراویں حسین دا ذکر بناوٹ دا محتاج نہیں غیرت علی قوم نجات دا سبب عبادت کو خالص رکھیں اگلے جملے تا بڑے اوقن جدہ علی دیاں دھیاں دربار دباروں من کھڑیاں قیامت دا منظرہ دربار بازار سجدے رہن شرابی آندے رہن نچڑا لے آندے رہن باز دیاں بھیڑا چپ کر کے انتظار اج کھڑیاں رہین غیرت علی قوم تو سجان دے ہو جدہ کوئی گلی جو گزردہ پیا ہوئے چھت اللہ حملہ کرے پتھر مارے جرا گزردہ پائے ہوں دے بچن دے دو حل ہوں دن یا رستہ چھوڑے یہاں دے پتھر دے گو ہاتھ آنے ایڈیا مجبورن شام دے بازاری چلی دیا دھیاں رش ڈھے رہی راہ بدلنا نسک دیا جدہ پتھر آویا ہاتھ بدھے ہوئے آئین پتھر آن دائی دیکھنا لگ دائی دیکھنا راتوں وادی شاءاللہ دنیا دے غم مجھ کدا نہ رہوں میں تو آج زندگیاں دراز ہوئن پتھر لگ دائی دیکھنا راتوں دی دیکھنا میری قوم دا غیرت مندہ رسی ہی کئی تے گلے تیرہن کدا سوچے ہی کر رسی کیوں گھنین علی دی دی بازار دی بھیڑی کلی نہیں ٹر دی پرددار سبلے دی ران دی آئی بھر جائیں کو حقل مارے آ بھینن مارے آ انہ دی تھے جو جلدی نہیں ٹر دی ہی کر رسی گھنین گلے تیرہن شمیر دے ہاتھی جو رسی دا کونا کچھ بی بیاں دے قد چھوٹے آنے کچھ دے قد بلند لالا جدہ علی دیاں دیاں قمر صدی کرنا شاءاللہ دنیا دے غم مجھ کدہ نہ رو شاءاللہ دنیا دے غم مجھ کدہ نہ رو غیرت علی قوم کتنا سفر علی دیاں دیاں نے رقودی حالت اچ کیتا ہے جدہ پہلا قدم آئے کمینے دے دربارج میادہ جتا ڈھل دی رات زینب نہیں آمنا ایمہ ہولی جی چٹے دین ہوئیے جتا برکہ نال نہیں آمنا کھلے ہوئے والا نال نانے دی امت گھن آئیے او جتا بھراما نال نہیں آمنا اتا رباب دے لیلہ نال آئیے قیامت دا منظرہ بھرا دا زخمی سارا کمینے دے ہاتھ خزران دی چڑی آئی مظلوم دے ہونٹا تے لائندہ نا مرندہ تڑپی زینب رسیاں آدھی حیاء کریا بھینا دے سامنے کٹھے بھرا نہیں مری دے انہا للہ و انہا الیہ راجعون
رضا بقضائه وتسليما لأمره يا محمود بحق محمد يا أعلى بحق خاطر بحق فاطمة يا محسن بحق الحسن يا قديم الإحسان بحق الحسين پروردگار اللہ مومنین دی عبادت قبول فرما انہاں جوان دا ثواب انہاں دے مرحومین دے نام مالی درج فرما بالخصوص بانیان مجلس دے والدین مرحومین اور اس خاندان دے جمیع مرحومین شہدائے ملت جعفریہ اور حاضرین مومنین دے مرحومین دے نام مالی درج فرما انہاں دیا قبرات اپنی آرام دا نازل فرما مومنین مظلوم دی زواری نصیب فرما حج بیت اللہ دی سعادت نصیب فرما جتنے مومنین غریبین غربت دور فرما جتنے مومنین انہاں دے گھراں چ تکلیف ہسپتالاں چ داخلین بالخصوص برادر سید انوار شاہ صاحب دی دختر نو صحت و سلامتی و طول عمر عطا فرما کریم اللہ رحیم اللہ مومنین دے بچیاں دے زندگی دراز فرما اس وائرس تو تمام مومنین نو محفوظ فرما کریم اللہ رحیم اللہ جتنے نوجوان تعلیم حاصل کر رہے ہیں کامیابی عطا فرما صدقہ محمد و آل محمد دی عزت و عظمت دا تیری ذات غفور الرحیم ہے جتنے نوجوان بے روزگار ہیں اچھا روزگار عطا فرما میرا اللہ امام زمان دے ظہوری تاجیل فرما اسا گناہگاراں نو اپنے امام دی زیارت دے قابل بنا ساریاں دعاواں نو شرف قبولیت عطا فرما اپنے اپنے مرحومین واسطے شہدائے ملت جعفریہ واسطے اور بانیان دے مرحومین واسطے سورۃ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم مستقیم صراط الذین انعمت علیہم اللہم اغفرہم واحشرہم مع النبی والائمۃ الطیبین الطاہرین المعصومین انہاں دعاواں دی قبولیت واسطے مریضاں دی صحت یابی واسطے امام زمان دے ظہور دے تاجیل واسطے خاندان تطہیر تے عقیدت نال صلوات